دسو سارے جگ نو بنان والا کون ہے؟ دسو سارے جگ نو بنان والا کون ہے؟ اے وکو وک صورتاں سجان والا کون ہے؟ دسو سارے جگ نو بنان والا کون ہے؟ لگی سی پیاس اسماعیل ننی جان سی، دوڑی صفا مروا تے مائی پریشان سی، پھر پیرا تلو زم زم چلون والا کون ہے؟ دسو سارے جگ نو بنان والا کون ہے؟ مریم نو بیٹا دے وے، اے میرا اللہ، اے میرا مالک، مریم نو بیٹا دے وے اللہ دے کمال نے، اولاد زکریا منگے آگے چٹے وال نے، مریم نو بیٹا دے وے اللہ دے کمال نے، اولاد زکریا منگے آگے چٹے وال نے، تے یارہ ویر یوسف نو اتان والا کون ہے؟ دسو سارے جگ نو بنان والا کون ہے؟ جے ٹر گئی ہے قبر اندر او چلیا ماں نہیں لبنی، او بندیا ماں نہیں لبنی، اے ہو جئی مٹھی تے ٹھنڈی کتے بھی چھان نہیں لبنی، او بندیا ماں نہیں لبنی، تو کر خدمت دعا والے صدائے ساتھ نہیں رہنا، نہ پل جاویں کہ ماں بلوں قدیمی نہ نہیں لبنی، او بندیا ماں نہیں لبنی، او بندیا ماں نہیں لبنی، جدوں دنیا ستائے گی تینوں ماں یاد آئے گی، ادوں ماں یاد آئے گی، تو رو رو کے پکاریں گا پر ادوں ہاں نہیں لبنی، او بندیا ماں نہیں لبنی، رلاویں گا ستاویں گا جے دل ماں دا دکھاویں گا، غماں تو سر چھپاون دی، غماں تو سر چھپاون دی، پھر کدرے تھا نہیں لبنی، او بندیا ماں نہیں لبنی، وَاخْفِضْ لَهُمَا جَنَاحَ الذُّلِّ مِنَ الرَّحْمَةِ وَقُلْ رَبِّ ارْحَمْهُمَا كَمَا رَبَّيَانِي صَغِيرًا۔ عمر درازی دا تینوں راز میں دس جاواں، عمر درازی دا تینوں راز میں دس جاواں، ماں باپ دی خدمت کر تیریاں بد جانیوں ساواں، ماں باپ دی خدمت، او میری گل نو بھلاویں نا کدی ماں نو رواویں نا، میری گل نو بھلاویں نا کدی ماں نو رواویں نا، جے باپ دعا کر دے ٹل جان بلاواں، جے باپ دعا کڈا سونا یو ویڑا اے جتھے ماں باپ دا ڈیرا اے، اوے 10 سال بیت گئے تو ماں باپ دے گھر چکر ہی نہ لایا، تو باپ دا مکھڑا ہی نہ ویکھیا، باپ کو بیٹھن دا تینوں ٹائم، میرے معاملات ہی بڑے نے، مصروفیت بھی بڑی ہے، آج ہی میں پڑھیا، آج ہی
بلکہ میرے استاد محترم قاری عبدالرزاق طاہر صاحب بھی ساتھ فرما رہے سن، مینوں دس رہے سن کویت دے علاقے اندر ایک باپ نے کورٹ دے اندر آ کے اپیل دائر کر دی تھی، آندا مینوں اپنے بیٹے کو خرچہ چاہیے ہے، میرا پتر مینوں خرچہ نہیں دیندا۔ بیٹے نو بلایا گیا تے بیٹے نو کیا کیوں نہیں باپ نو خرچہ دیندا؟ وہ آندا جی ضرورت کیڑی ہے، ارباں پتی میرا باپ ہے، میں اجے بھی خرچہ دینا ہے۔ انہوں پوچھیا گیا جی تسی اینے امیر ہو تانوں بھی ضرورت ہے؟ آندا جی بالکل مینوں ضرورت ہے، کنا خرچہ لینا جے؟ آندا 2 درہم دے دیا کرے، شرط ہے بھی مہینے بعد مینوں آپ ہی پھڑا دیا کرے۔ 2 درہم چاہیے نے، شرط ہے مہینے بعد آپ پھڑا دیا کرے۔ بندے حیران پریشان، بابا جی کی کر دیو؟ ارباں پتی تے 2 درہم دا مسئلہ تے کیس کر دیتا جے۔ آندا کی دساں جج صاحب 10 سال بیت جاندے نے مینوں شکل بھی نہیں وکھاندا، کی میں کراں، میں کتھے جاواں؟ اے دے واسطے سارا کچھ بنایا، ایڈے ارباں پتی میں کی لے کے جانا، کتھے میں قبر وچ لے کے جانا ہے؟ اے دے واسطے شرط تاں رکھی ہے مہینے بعد تے مینوں دسدا ہی رہے گا، 2 درہم دین دے بدلے آئے گا تے میں پتر ویکھتے لواں گا۔ ایڈا دنیا دے پیچھے لگا ہے، پتہ نہیں کتے کتے پہنچ گیا، ماں باپ دی خبر ہی کوئی نہیں، اپنے ماں باپ دی قدر ہی کوئی نہیں۔ اللہ اکبر، او کڈا سونا یو بیڑا ہے جتھے ماں باپ دا ڈیرا ہے، کڈا سونا یو بیڑا ہے جتھے ماں باپ دا ڈیرا ہے، ماں باپ تو ودے کے نہیں گوڑیاں چھاواں، آ عمر درازی دا تینوں راز میں دس جاواں۔ ساڑی جماعت دے نوخیز خطیب مولانا ظہیر احمد ظہیر صاحب ستیانہ بنگلہ والے، انہوں نے کمال دے اشعار لکھے نے نویں نویں ماں دی اس محبت اور پیار دے حوالے نال۔ میں چاہنا میں تانوں سنا کے جاواں محبت دی عقیدت دا پیغام۔ اوے پتران دی ٹینشن لے لے کے ہو جاندی ہے شوگر ماوانوں، تیاں دی ٹینشن لے لے کے ہو جاندی ہے شوگر ماوانوں، پتران دی ٹینشن لے لے کے ہو جاندی ہے شوگر ماوانوں، جد تک پت نہیں کر آندا ماں تک دی رہندی راوانوں، پتران دی ٹینشن لے لے کے پتران دی ٹینشن لے لے کے ماں بن ٹینشن لے لے کے ہو جاندی ہے شوگر ماوانوں، ماں خوشبو پریا پھل لوگو جیڑا ملے بازار نہ مل لوگو، ماں خوشبو پریا پھل لوگو جیڑا ملے بازار نہ مل لوگو، انہوں پوچھ جیڑا ترس دا رہندا ہے اس ماں دے لاڈ تے چاوانوں، پتران دی ٹینشن لے لے کے ہو جاندی ہے شوگر ماوانوں، جد تک پت نہیں کر آ جاندا ماں تک دی رہندی راوانوں، پتران دی ٹینشن لے لے کے ہو جاندی شوگر ماوانوں، ہو جاندی شوگر ماوانوں، ماں باپ بڑے غم خاروں دے، ماں باپ بڑے غم خاروں دے، بس بچیاں نال لاڈ پیار ہوندے، اے بچیاں نال لاڈ پیار ہوندے، ماں باپ بڑے غم خار ہوندے، اپنے بچیاں نال کر لاڈ پیار ہوندے، لاڈ پیار ہوندے، سر چک کے اپنے بچیاں نو، سر چک کے اپنے بچیاں نو لنگ جاندے غم دے دریا نے، پتران دی ٹینشن لے لے کے ہو جاندی شوگر ماوانوں، ہو جاندی شوگر ماوانوں، اوے جلیا مانو نہ ستایا کر، دل اپنی ماں دا نہ دکھایا کر، اوے جلیا مانو نہ ستایا کر، دل اپنی ماں دا نہ دکھایا کر، او پہلے ہی پر او پہلے ہی ٹینشن وچ رہندی ہے، او پہلے
वेले दुखां विच रहिंदी है ना तंग कर उस दियां सावां नूं पुत्रां दी टेंशन ले लेके पुत्रां दी टेंशन ले लेके हो जांदी है शुगर मावां नूं हो जांदी शुगर मावां नूं पुत हसे ते मावी हसदी है धी रोवे ते मावी रोंदी है पुत हसे ते मावी हसदी है धी रोवे ते मावी रोंदी है धी रोवे ते मावी रोंदी है मां अपने सिर ते ले लेंदी पुत्रां दी जुर्म सजावां नूं पुत्रां दी टेंशन ले लेके पुत्रां दी टेंशन ले लेके है शुगर होंदी मावां नूं